کا تو ہے نور تیرا بولو سب گرانا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا تو ہے عین نور تیرا بولو سب گرانا نور کا کلا اسألکم علیہ اجرا الا المودۃ فی القربى تو ہے عین گونج پہ جائے نور تیرا بولو سب گرانا قد جاءکم من اللہ نور تو ہے عین نور تیرا سب گرانا نور کا یا جابر ان اللہ تعالی خلق قبل الاشیاء نور نبیک من نورہ تو ہے عین نور تیرا بولو سب نور کا نوجوان بیٹھے ہو نانا مسجد در و دیوار اس بات دے گواہ ہو جائیں جامعہ مسجد امام علی شاہ دے اندر 14 رجب المرجب 13 رجب نو حضرت مولا علی کائنات دے اندر آئے نے تے اکثریت نال مبارکہ اگلے دن ہی شروع ہوں دیاں نے وہ خوشی دے اظہار اگلے دن ہی شروع ہوں دے نے ان اگلا دن آگے آئے ذرا جنہیں بھی نوجوان و بڑھیاں نو معافی ہے ذرا محبت نال پڑھ دیو میرے سینے وچ ٹھنڈ پہ جائے تو ہے عین نور تیرا بولو سب اور کا بولو تیری نسل ایتھے زور دو ایتھے تیری نسل پاک میں ہے بچہ غیرت دا امام مرد کہتا ہے سونیا لوگ تے تیرے نور دا انکار پہ کر دینے اگر میرے کو پوچھے تے سونیا تیری تے بات وراء الورائے قیامت تک تیری نسل دے وچوں آن والا بچہ جلائے وہ بھی نور دا پیدا ہوئے گا تیری نسل پاک میں ہے بولو بچہ بچہ نور کا تیری نسل پاک میں ہے بچہ بچہ سامعین محترم صرف آج جشن دی گل ہونی سی کوئی گلاں تے بڑیاں نے لیکن وقت دے کہنے دامن دے اندر اتنی وسعت نہیں حضرت میرے آقا امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے پتہ چلیا اگلے دن 14 رجب المرجب نو امام الانبیاء صلی اللہ علیہ وسلم خرامہ چل دے آئے بیت اللہ دے اندر داخل ہوئے چاچی جان مبارک ہوئے چاچی جان مبارک ہوئے مبارکاں دیتیاں ایک گل میں نہیں کروں گا صرف اتنی گل کر کے میں ختم کرنا چاہنا ہاں میرے آقا نے مبارکاں دیتیاں کدے آیا مولا علی دے آیا میرے آقا دا ویر